سر، پابندی اے ٹائم دی۔ جی۔ وقت دی پابندی بہت ضروری اے۔ کھلاڑی اپنے آپ نوں کھلاڑی سمجھن جی، ٹائم دی پابندی کرن تاں بہتری آ سکدی اے، کیونکہ تعداد بہت زیادہ اے جی۔ وقت بڑا ضائع کریندن سوار جی۔ وقت ضائع نہ کرن، ٹائم تے ہر کوئی اپنا آوے جی۔ ابسینٹ نہ ہوون، اک مجبوری تاں مجبوری اے جی، دانستہ طور کر ویندے لیٹ سویر جی۔ صرف ٹائم دی پابندی کرن جی۔ موسم بدل رہیا اے۔ شدید گرمی توں بعد مزید گرمی تے نالے برساتاں لگیاں نیں شروع ہون۔ پر اوہ شوق ای کیہڑا اے جیہنوں موسمی بدلاؤ دی کوئی پرواہ ہووے؟ نیزہ بازی میلے دن، دوپہر تے شاماں وچوں نکل کے ہن رات نوں مصنوعی بتیاں نال دن بنا کے ہون لگ پئے نیں۔ اسیں اج دربار بابا جھلے شاہ، چک 103 شمالی، سرگودھا موجود ہاں تے ایہہ رونق ملک بلال اسلم اعوان تے ملک عمران اکرم اعوان ہوراں تے اوہناں دے کلب دی سانجھ وچ لگی ہوئی اے۔ میلہ چونکہ دربار دا اے تے ساریاں دا سانجھا اے، ایس لئی میلے وچ شرکت نوں اوپن رکھیا گیا اے۔ جیہڑا مرضی اپنی ٹیم لے آوے، کھلی دعوت اے۔ ویرو، بابا جھلے شاہ سرکار کون نیں، اوہناں دیاں کی کرامتاں نیں تے ایہہ میلہ کدوں دا ایتھے لگ رہیا اے؟ ایہہ سارے سوالاں دے جواب سانوں دین گے میلے دے کنوینر تے ساڈے میزبان ملک بلال اسلم اعوان ہوراں۔ سائیں، بابا جھلے شاہ صاحب جو ہے نا، اوہ ساڈے دادا ابو دے جیہڑے نیں نا دور دے اک ولی اللہ ہو گزرے نیں۔ تے ایہناں دیاں بہت ساریاں کرامات نیں اور بڑیاں دعاواں نیں ایہناں دیاں ساڈی فیملی چ۔ اوور آل علاقے دے لوک جیہڑے نا، اوہ ایہہ کہندے نیں کہ جو اعوان نیں نا، ایہناں نوں اس بابے دی دعا دی وجہ نال، بزرگاں دی دعا۔ ایہناں دے بزرگاں دی دعا ہے۔ ٹھیک ہے۔ کہ ایہناں نوں رنگ لگے نیں، اللہ پاک نے ایہناں نوں رنگ لائے نیں۔ تے شکر الحمدللہ سر، واقعی اسی وی مننے آں کہ ہے تے ولی اللہ اور اوہناں دیاں بہت ساریاں کرامات وی نیں، اور جیہڑیاں ساڈے والد صاحب سانوں دسیاں، اور اس توں پہلے ساڈے والد نوں ساڈے دادا ابو دسیاں، دادا ابو نوں ساڈے اوہناں دے والد دسیاں، اوہ ساڈے تک پہنچیاں نیں۔ ہاں جی، پہنچیاں نیں۔ اچھا، ایہہ دسو بھئی، ایہہ جیہڑا میلہ ہے، ظاہری گل ہے، بزرگاں دے نام توں تے ہر سال ہے۔ ہاں جی۔ تے ایونٹ جیہڑا ایہہ پہلی دفعہ ساڈے نا جیہڑے ہن نا، دادا ابو دے والد، جی، جی۔ اوہناں کرایا سی۔ اچھا۔ تے ایہناں دے تدفین وی اوہناں ہی کیتی سی۔ اور تدفین دے بعد سال بعد اوہناں نوں خواب چ ملے تے کہن لگے کہ توں میرا نا ختم نہیں دوایا۔ فیر ساڈے بزرگاں نے اک ختم دوایا اوہناں دا تے چند لوکاں دی، اور اج الحمدللہ دیکھو رونقاں لگیاں نیں۔ ملک صاحب، ایہہ جیہڑا ایونٹ ہے، ایہہ پہلی دفعہ لگوا رہے ہو تسی؟ ہاں، پہلی دفعہ۔ ایہہ میں نا ہر سال ہی کوشش کردا رہیا۔ اچھا۔ اور میں نیزہ بازی وی ایسے گل توں شروع کیتی کہ بابا جی دے نا جدوں آندا نا میلہ، تے اس تے نا انشاءاللہ نیزہ بازی کرانی۔ اور نیزہ بازی میرا شروع کرن دی وجہ وی ایہہ سی۔ اور نیزہ بازی اک دلی شوق وی ہے، گھوڑیاں نال پیار وی سی۔ اس وجہ نال نا اسی اس نوں نا اس میلے تہاڈی کوئی خواہش سی کہ ایہہ ہر سال بابا جی دے نام توں ایہہ نیزہ بازی ہاں جی، ہوئے۔ بابا جی دے نام توں نیزہ بازی ہوئے اور میلہ بنے۔ بالکل ٹھیک ہے۔ اچھا، ہن تھوڑا جیہا اپنے کلب دا تعارف کروا دیو۔ تے میں اپنے دوستاں دے نال مل کے بنایا ہے۔ علی ولی اللہ شاہ حسین ٹینٹ پیکنگ کلب آف پاکستان ہے۔ تے ایہدے وچ اپنے سب نال پہلے اپنے مطلب رانا اللہ رکھا صاحب نیں، تے ملک نوید صاحب نیں، راجہ احمد حیات صاحب نیں، اور اسد وقار اعوان ہے، رضا پاشا گورایا، رانا اویس صاحب ہے، اور کافی دیگر لوگ ہیں۔ ٹیماں کتنیاں نیں اس ٹائم اپنے کلب دیاں؟ پہلے دن جس دن اسی سارے شروع کیتا نا، اس دن چار ٹیماں سن۔ اج الحمدللہ ست ٹیماں نیں ساڈے کول۔ ست ٹیماں نیں اور ایکٹیولی سارے دوڑ رہے نیں؟ ہاں، اک کلب چ۔ اچھا۔ کلب دے اندر ست ٹیماں۔ ٹھیک ہے۔ اج ہن انوائٹ کتنیاں ٹیماں نوں تسی کیتا ہے اس میلے واسطے، تھوڑا جیہا دسو۔ ایہہ سر اسی اوپن رکھیا ہے پورے پاکستان۔ ٹھیک ہے۔ کوئی وی آ سکدا ہے، کسے نوں کوئی رکاوٹ نہیں۔ ہن تک کتنیاں ٹیماں جیہڑیاں نیں اوہ آ چکیاں نیں، کتنے کلب آ چکے نیں؟ ایہدے چ کلب ساڈی تقریباً ہے نیں کوئی 25، 30 کلب آئے۔ 25، 30 کلب نیں۔ اچھا، پریشان وی ہوئے ہوسو اس ٹائم جس ٹائم بدل آیا ہونا ہے؟ نہیں، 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 ایہہ ہر سال آندا سر۔ اچھا۔ ایہہ سر بابا جی دے نال ہر میلے تے ہر سال سالانہ آندا ہے، اور اک بارش وی آندی ہے جس دی وجہ نال سٹارٹ ہوندا ہے، بارشاں دا آغاز ہی ایتھوں شروع ہوندا ہے۔ اچھا، مطلب ایہہ سانوں پتہ ہے سر، ایہہ ساڈے دادا ابو توں ہی مشہور ہے کہ جدوں بابے دا میلہ لگنا، اودوں ہی بارش آنی۔ ٹھیک ہے، تسی مطمئن سو کہ؟ میں مطمئن ساں، میں آکھیا کوئی مسئلہ نہیں، میں میلہ 2 دن دا وی کر سکنا، اگر بارش بڑی وی ہو جائے نا، تے میں 2 دن دا میلہ رکھ کے دوسرے دن کرا داں۔ صدر بکھر نمبردار لیلانی، خوش آمدید، شاہین کلب۔ اے نمبر 3 والا۔ مہر عثمان حیدر بکھر نمبردار لیلانی۔ ایس میلے دے جج صاحبان وچ ملک عصمت اللہ اعوان، حاجی شفقت خان پٹھان تے سردار محمد اقبال میکن ہوراں شامل نیں، جیہڑے کھیڈ دی پرکھ رکھن دے نال نال نیزہ بازی دے انتظامی امور نوں وی ویکھ رہے نیں۔ ویرو، میلہ ناں اے یاراں سجناں دی ملاقات نالے بیٹھک دا، تے نال نال کھیڈ دا مقصد وی پورا ہو رہیا اے۔ بارش ہون دی وجہ توں کھیڈ تھوڑا لیٹ شروع ہویا، پر ٹیماں دی گنتی مناسب ہون دے کارن کھیڈن دا موقع ساریاں نوں پورا پیا لبھدا اے۔ پھٹے تے دو راؤنڈ تے پاس دے نمبر نیں 16۔ ملک صاحب، پہلے تے بہت شکریہ کہ تسی سانوں وقت عنایت کردے ہو، ساڈے نال محبت کردے ہو۔ تے ہن ایہہ دسو بھئی میلہ خاص طور تے موسم جس حساب وچ آہی، کس طرح ویکھ رہے ہو انتظامات، ماحول، تھوڑا جیہا اس حوالے نال دسیا جی۔ سب توں پہلے تاں سر جناب ہوراں دا شکریہ کہ جناب ہوراں سانوں اس قابل سمجھیندے نیں، جناب ہوراں دی محبت ہے۔ دوجی گزارش ہے جی کہ گرمیاں ہن، سخت موسم ہے، نائٹ میلے ہی ہو رہے نیں جی، اور ہونے وی چاہیدے نیں۔ جی۔ کیونکہ شوق اگر اتنی دیر وچ سٹیا ونجے نا جی، تاں شوقیناں دے تھوڑے جیہا نا اوہ ایکٹیویٹیز یا انہاں جذبات وچ تھوڑے جیہا نا کمی آندی ہے۔ جی۔ میلے لگنے چاہیدے نیں اور رات دے لگنے چاہیدے نیں۔ بہترین انتظام ہے جی، بہترین سیٹ اپ ہے جی۔ تھوڑا جیہا نا موسم اپ سیٹ رہیا ہے، اس دی وجہ توں کوئی پہلے ابتدائی دور دے وچ مسائل پیدا تھئے نیں، حالانکہ ایہہ میلہ ٹائم نال شروع ہو ونجنا چاہیدا ہے۔ جی۔ تھوڑے جیہا نا موسم دی وجہ توں لیٹ ہو گیا جی، باقی بہترین انتظام ہے جی۔ آہستہ آہستہ سبی بھائی بہتری آندی ویندی ہے۔ جی ہاں جی، نہیں، اور جیویں جیویں ٹائم گزر رہیا ہے، اوہ بہتر ہوندا جا رہیا ہے۔ بہتر ہوندا جا رہیا ہے جی، انشاءاللہ، اور مزید بہتری آ مزید بہتری آسی۔ اچھا استاد جی، ایہہ دسو بھئی نیزہ بازیاں تسی پورے پاکستان وچ ویکھدے ہو، فالو وی کر رہے ہوندے ہو، پرانے وقت دی نیزہ بازی جیہڑی ہے، اوہ وی تسی ویکھی، انہاں دا وی حصہ رہے۔ کھیڈ ودھیا ہے، کی محسوس کردے ہو؟ کوالٹی کمپرومائز ہوئی ہے یا کوالٹی we اوہ اگے والی ہے کھیڈ دی؟ سر، کوالٹی اوہ نہیں رہی، اس دی اک وجہ ہے جی کہ تعداد اتنا زیادہ ہو گئی ہے نا جی، اگر اوہ کوالٹی یا اوہ معیار رکھا ونجے تاں وت ایہہ نیزہ بازی ہو نہیں سکدی جی۔ تعداد اس وقت ضلع کونسل دے میلے تے نا جی، کراں کوئی 400، 500 گھوڑا اکٹھا تھیوے۔ ہن ون ڈے اگر نیزہ بازی ہووے، 1000 گھوڑا اکٹھا ہووے۔ جی۔ وقت دی کمی دی مجبوری ہے جی، تے تھوڑی جیہی نا کوالٹی کمپرومائز ہوئی ہے جی، باقی شوق وچ اضافہ ہویا ہے۔ ماشاءاللہ۔ اچھا، ہن اج اپنیاں کوئی ٹیماں وی بھجدیاں پئیاں نیں استاد جی؟ سر، شاگرد پئے دوڑدے نیں جی۔ اچھا۔ کافی سارے شاگرد پئے دوڑدے نیں اور انہاں دی محبت تے انہاں دی چاہت دی وجہ توں اساں حاضر ہوئے ہاں جی۔ اوہ تاں کوئی نہ پئے سکدے، لیکن شاگرد دوڑدے پئے۔ شاگرد دوڑدے پئے۔ اچھا، شاگرد تہاڈے دوڑدے نیں، تہاڈا کوئی فیورٹ شاگرد ہے کہ تہانوں نظر آندا ہووے اپنا آپ اس شاگرد دے وچ؟ کوئی کسے اک دو شاگرداں دا اپنے دا نام لوو نا۔ جی سر، اچھے ودن شاگرد جی۔ اچھا۔ ملک بلال صاحب اچھے شاگرد ہن جی، اچھے سوار ہن۔ باقی کفایت جعفری ودا ہے، منور ودا ہے، اچھے ودن جی، اچھا رزلٹ پئے۔ اچھا، ویسے کفایت نوں اسی دسیا کوئی نہیں، اسی آکھیا ہئی کفایت نوں بھئی اسی استاد ہوراں نوں پچھیے، اوہ وی تہانوں اپنا شاگرد تسلیم کرسن یا نہ؟ نہیں، نہیں، اوہ پتر ہن جی، پتر ہن، شاگرد ہن جی۔ اور کفایت تاں سارے توں زیادہ ساڈے قریب رہیا جی۔ منور وی بڑا عرصہ قریب رہیا جی۔ محسوس تھیندا کہ واقعی شاگرد ہن جی۔ کجھ نہ کجھ جیہڑی شو کریندے پئے نیں، الحمدللہ۔ اچھا، اس کھیڈ دی بہتری واسطے تہانوں کی لگدا ہے کہ کتھے مزید بہتری دی ضرورت ہے، کوالٹی بہتر ہو سکدی ہے، کیہڑا ایسا کم ہووے جیہدے نال مزید بہتری آ سکدی ہے؟ سر، پابندی ہے ٹائم جی۔ جی۔ وقت دی پابندی بہت ضروری ہے۔ کھلاڑی اپنے آپ نوں کھلاڑی سمجھن جی، ٹائم دی پابندی کرن تاں بہتری آ سکدی ہے، کیونکہ تعداد بہت زیادہ ہے جی۔ صحیح۔ وقت بڑا ضائع کریندے سوار جی، وقت ضائع نہ کرن، ٹائم تے ہر کوئی اپنا آوے جی۔ ابسینٹ نہ ہوون، اک مجبوری تاں مجبوری ہے جی، دانستہ طور کر ویندے لیٹ سویر جی، صرف ٹائم دی پابندی کرن جی۔ بالکل۔ باقی تاں بہتر ہو رہیا سارا۔ بالکل۔ استاد ہوراں دی اک اک بات بڑے دھیان تے کن لا کے سنن والی اے۔ جے سوار ویراں نال وقت دی پابندی دا شکوہ تے حاجی غلام حسین حیدری ہوراں وی اکثر میلیاں وچ کردے سنے نیں۔ بڑا اک جڑ کے کھلوتا کلب اور بالکل تیار نیں، واری ایہناں دی آن والی اے، لیکن اسیں ایہناں نوں تھوڑا جیہا، تھوڑی دیر لئی اسیں ایہناں نوں روکیا تے ایہناں ساڈی منت من لئی اے۔ السلام علیکم جی، کی حال نیں؟ ایہہ اپنے ہتھ چ پھڑ۔ کی نام کی تہاڈا؟ نقیب اللہ، نقیب اللہ۔ کیہڑا کلب دا نام کی؟ کالوں ہارس رائیڈنگ کلب، کالوں ہارس رائیڈنگ کلب۔ کالوں ہارس رائیڈنگ کلب، سرگودھا توں ہی؟ جی، سرگودھا۔ اچھا، تے اپنے کلب دا تھوڑا جیہا تعارف کرواؤ نا اپنے باقی ساتھیاں دا۔ ساڈے کلب دے ٹیم کیپٹن چوہدری عثمان صفدر کالوں۔ اچھا جی۔ نواں لاہور ٹوبہ۔ اچھا، نویں لاہور توں۔ چوہدری نقیب اللہ کالوں۔ اچھا جی۔ ضلع سرگودھا۔ چوہدری بلال صفدر کالوں۔ اچھا۔ مہر وحید مراد لک 202 جونگے لک۔ اچھا، اچھا، ضلع چنیوٹ جی۔ ماشاءاللہ جی۔ تے ہن ایہہ تھوڑا جیہا اپنے گھوڑے دا، جیہڑے تے تسیں بیٹھے ہو نا، ایہدا تعارف کرواؤ۔ گھوڑا ماشاءاللہ بہت اچھا دوڑدا ہے۔ اچھا۔ بہت اچھا نیزہ باز ہے۔ اچھا۔ تے ماشاءاللہ اسیں ایہناں دی خدمت کرنے آں۔ ایہہ بڑا اچھا تفریح دا موقع عوام واسطے۔ تے ایہہ چاہیدا کہ اس نوں زیادہ ترجیح دتی جائے۔ ایہہ بڑی اچھی گیم پاکستان۔